منا او خاتم ختم نبوت دا او دے یار چمک دے تارے نے او خاتم ختم نبوت دا او دے یار چمک دے تارے نے او کیتا بوا بند نبوت دا سونے گھٹ کے جندرے مارے نے او خاتم ختم نبوت دا او دے یار چمک دے تارے نے میں صدقے حسن دے پہ کر تو جندے لب دے اتے رب بول دائے میں صدقے حسن دے پہ کر تو جندے لب دے اتے رب بول دائے اور جو تو بول داتے منہ کھول دائے ہیرے موتی جگ وچ رول دائے جو تو بول داتے منہ کھول دائے ہیرے موتی جگ وچ رول دائے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا حضرات الحمدللہ بڑی خوشی دی بات ہے کہ اللہ دے فضل و کرم دے نال جامع مسجد قدس اہل حدیث دے اندر بس کافی دیر تو بعد مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس تحصیل تاندلے والا دے زیر اہتمام اور خوبصورت بزم سجیے خوبصورت محفل سجیے میں اس محفل دے انعقاد تے برخوردار رب نواز زارگر جو کہ صدر نے مسجد محترم حکیم طاہر عزیز صاحب مسجد خزانچی بھی نے مرکزی جمعیت اہل حدیث ضلع فیصل آباد دے شعبہ خدمت خلق دے نائب ناظم بھی نے میرے بھائیو تو سب تو بڑی بات ہے میں شاباش پیش کرنا محترم قاری محمد عبداللہ یاسین صاحب نے جو امام بھی نے الحمدللہ سارے دا سارا اہتمام انہوں نے کیتا ہے تے انہوں نے نال محمد ابو بکر برخوردار حشام تے بھائی مرتضی صاحب الحمدللہ تے انہوں دی ساری ٹیم میں ساری ٹیم نو مبارکباد پیش کرنا کہ اللہ رب العزت تو انہوں اپنو حفظ و امان دے اندر رکھے اور اللہ پاک دوڑیاں حفاظتاں فرمائے میرے بھائیو آج اللہ دے فضل و کرم دے نال مسجد قدس اہل حدیث دے اندر محترم شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب انہوں دا خطاب شروع ہونے والے انہوں تو پہلے نوجوان خطیب ہارون یاسر بگوی صاحب الحمدللہ خوبصورت انداز دے اندر خطاب فرما چکے نے میں اپنے معزز علماء دی آمد تے خوش آمدید اہلا و سہلا مرحبا آخنا تے میں اپنی جماعت نو مرکزی جمعیت اہل حدیث اسلام پورا دی جماعت نو جناب انہوں نے مہربانی تے انہوں نے شکریہ بھی ادا کرنا تے انہوں نے مبارکباد پیش کرنا کہ اللہ دے فضل و کرم دے نال تسی صحیح اپنی جگہ تے پہنچے ہو الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال مرکزی جمعیت اہل حدیث ہر مقام تے تہاڈے نال ہے تہاڈی سرپرستی دے اندر پرسوں چوتھ نوجوانہ نے ڈیسارٹ ہو کے کہہ دیتا کہ جناب پروگرام اسی نہیں کرانے کرونا دا اوپر مسئلہ اے سی صاحب دا مسئلہ ڈی سی صاحب دا مسئلہ ہے ساتھی موجود نے میں انہوں نے اتھے بہ کے آکھیا بھائی اسلام پورے دا اندے وچ کوئی رول نہیں کسے اسلام پورے دے بندے نو نہ پولیس پکڑے گی نہ اے سی پکڑے گا نہ ڈی سی پکڑے گا اے مرکزی جمعیت اہل حدیث دے زیر تمام پروگرام ہے تو میں امیر بیٹھا مرکزی جمعیت اہل حدیث دا میں جانا حوالات جانے میں جانا اے سی جانے ڈی سی جانے تو اڈا کوئی کام نہیں تسی اینا کرو اہتمام کرو اللہ دے فضل و کرم دے نالے پروگرام ہوئے گا اور پروگرام میں کسی قسم دی کوئی رکاوٹ نہیں بنے گی اللہ نے مہربانی کی دی الحمدللہ پروگرام تو آڑے سامنے مرکزی جمعیت اہل حدیث پاکستان مرکزی جمعیت اہل حدیث تحصیل تاندلے والا امیر محترم قاری بشیر احمد عزیزی صاحب نعرہ تکبیر بس اللہ دنوں جزائے خیر عطا فرمائے میرے بھائیو حافظ صاحب دا کیونکہ اگے بھی پروگرام ہے
تے انہوں نے وعدہ ایک کیتا سی کہ پہلا خطاب پسروری صاحب دا ہوئے گا. محترم حافظ صاحب دی اجازت دے نال 5-4 منٹاں دے اندر میں انشاءاللہ چاند اشعار پیش کر کے تے اجازت چاہواں گا. او خاتم ختم نبوت دا، او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. ہویا بوہا بند نبوت دا، سونے گھٹ کے جندرے مارے نے. او خاتم اللہ اکبر زندہ آباد ماشاءاللہ زندہ آباد ماشاءاللہ. یہ میرا شاگرد ہے رانا خلیل اللہ دے فضل و کرم دینا. انہوں نے ماشاءاللہ توحید تے کلام پیش کیتا. بہت مشکل کلام سی جو الحمدللہ خوبصورت پیرائے وچ پیش کیتا ہے. اللہ پاک مزید انہاں دی حفاظتاں فرمائے. مانا او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. او کیتا بوا بند نبوت دا، سونے گھٹ کے جندرے مارے نے. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. میں صدقے حسن دے پہ کر تو جندے لب دے اتے رب بول دائے. میں صدقے حسن دے پہ کر تو جندے لب دے اتے رب بول دائے. اور جدوں بول دا تے منہ کھول دائے، ہیرے موتی جگ وچ رول دائے. جدوں بول دا تے منہ کھول دائے، ہیرے موتی جگ وچ رول دائے. تاہا یاسین بشیرہ کھاں ماں زاغل بسر دلارے نے. او خاتم ختم نبوت دا، او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. زندہ باد. اور لگی تہمت امی عائشہ تے قرآن صفائیاں دتیاں نے. اور لگی تہمت امی عائشہ تے قرآن صفائیاں دتیاں نے. میرے پاک نبی دی پاک بیوی قرآن گوائیاں دتیاں نے. او مقدسہ طاہرہ مطہرہ فقیہہ مقدسہ، او مقدسہ طاہرہ مطہرہ فقیہ راشدہ لقب پیارے نے. او خاتم عظمت مصطفیٰ، شان صحابہ، شان امی عائشہ صدیقہ. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. ابو بکر صدیق مقام بڑا، لوگ عمر وی صاحب شان آیا. ابو بکر صدیق مقام بڑا، لوگ عمر وی صاحب شان آیا. علی حیدر رب دا شیر لوگو وط زنور نسمان آیا. او اے تسبیح پاک محمد دی، ایک تسبیح پاک محمد دی وچ قیمتی من کے سارے نے. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے. او نبیاں دیاں مسجد اقصیٰ وچ بن دتیاں رب قطاراں نے. آنا امام اماماں دا پہ کر دے انتظاراں نے. او آئے سردار پیغمبران دے سونے نبی محمد پیارے نے. او خاتم ختم نبوت دا، او دے یار چمک دے تارے نے.
میں نہ حرمت رسول پر آنکھو جان بھی قربان ہے. بس دو شعر پڑھنے نے بس 2-3 شعر پڑھ گئے. کیا حرمت رسول پر خلیل اللہ کر سے دیانا ذرا. حرمت رسول پر میرا فقط عقیدہ نہیں ہے سارے دا ایمان ہے. حرمت رسول پر بلند آواز سے ہاتھ لہرا کے حرمت رسول پر حرمت رسول پر تاجدار ختم نبوت. زندہ جماعت کے زندہ نوجوان بھائیوں اپنی جماعت کی تائید کرتے ہوئے اپنی جذبات کا اظہار کرتے ہوئے محبت سے ہاتھ لہرا کر حرمت رسول پر جان بھی قربان ہے. حرمت رسول پر تاجدار ختم نبوت نعرہ تکبیر. حرمت رسول پر جان بھی قربان ہے. میرا فقط عقیدہ نہیں ہے سارے دا ایمان ہے. حرمت رسول پر مالت جان اولاداں سب کچھ نبی تے گول گما دیاں گے انشاءاللہ. مالت جان اولاداں سب کچھ نبی تے گول گما دیاں گے. خون دا آخری قطرہ بھی یودی حرمت تے بہا دیاں گے. آکھو انشاءاللہ. مالت جان اولاداں سب کچھ نبی تے گول گما دیاں گے. خون دا آخری قطرہ بھی اودی حرمت تے بہا دیاں گے. اب بڈھے بچے بھینا ماواں ہر ایک دا اعلان ہے. حرمت رسول پر جان بھی قربان ہے. اور نبی میرے دیکھ لوگو جو بناوے نبی میرے دے جو بناوے خاکے گستاخانہ. اور نبی میرے دے جو بناوے خاکے گستاخانہ. ظالم نو انج سبق سکھاؤ ویکھے کل زمانہ. اور کتا کنجر صدر فرانسی کتا کنجر صدر فرانسی بڑا لائن شیطان ہے. حرمت رسول پر اور کٹ مرنا نبی دی عزت مسلم دائے نظری آئے. کٹ مرنا نبی دی عزت تے مسلم دائے نظری آئے. گستاخ نبی نو ٹانگ دیاں گے اساں کیتا یار تہی آئے. اور کٹ مرنا نبی دی عزت تے مسلم دائے نظری آئے. گستاخ نبی نو ٹانگ دیاں گے اساں کیتا یار تہی آئے. ہووے بھاویں ڈنمارک یا صدر فرانس شیطانے. حرمت رسول پر اور صدر فرانس ذلیل تے لعنت ساری اس دی ٹیم تے لعنت. اور صدر فرانس ذلیل تے لعنت ساری اس دی ٹیم تے لعنت. لعنت مینجمنٹ یہ دیتے نالے نجس سکیم تے لعنت. اور صدر فرانس ذلیل تے لعنت صدر فرانس ذلیل تے لعنت ساری اس دی ٹیم تے لعنت. لعنت مینجمنٹ یہ دیتے نالے نجس سکیم تے لعنت. گستاخ نبی سولی تے لٹکے گستاخ نبی سولی تے لٹکے ساڈا اے ایمان ہے. حرمت رسول پر سر تن سے جدا سر تن سے جدا سر تن سے جدا سر تن سے جدا. بے شمار بے شمار بے شمار بے شمار بے شمار بے شمار بے شمار. رل مل کے چن یار جگاؤ حکمرانا ستیانو.
اور رل مل کے چن یار جگاؤ حکمرانا ستیانو سوشل بائی کاٹ کرو ٹنگ دے وہ فرانسی کتیانو اور رل مل کے چن یار جگاؤ حکمرانا ستیانو سوشل بائی کاٹ کرو ٹنگ دے وہ فرانسی کتیانو بائی کاٹ یدی مصنوعات دا غیرت دا نشان ہے حرمت رسول پر حرمت رسول پر میرا فقط عقیدہ نہیں ہے سارے دا ایمان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے